تو شاہ خوباں تو جان جانا ہے چہرہ الکتاب تیرا. تو شاہ خوباں تو جان جانا ہے چہرہ الکتاب تیرا. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. تو شاہ خوباں تو جان جانا ہے چہرہ الکتاب تیرا. تو شاہ خوباں تو جان جانا ہے چہرہ الکتاب تیرا. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی. مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی. اکھیاں دی وسک لیندی ٹھنڈ سینے چ پے جاندی. اکھیاں دی وسک لیندی ٹھنڈ سینے چ پے جاندی. تک لیندی زلیخا جے تصویر محمد دی تے کہندی. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے. بیٹی کانا ہوں ازل سے مجھے گھر جانے دے. تو شاہ